اک مینوں گل یاد آ گئی کہ کہندے کسے راجے نے کہیا وی میں سارے پچھلے راجیاں دا اتہاس جاننا چاہنا۔ سانوں ساڈے ماسٹر جی نے دسیا سیگا، اتہاس والے ماسٹر جی نے۔ تے اوہ کہندے کہ اوہ سارا اتہاس اکٹھا کر کے لیائے تے جدوں دیکھیا وی کہندے، "راجا جی، اتہاس آ گیا۔" کہندے، "کتھے آ گیا؟" کہندے، "باہر کھڑا محلاں توں۔" اوہ کہندے، "اچھا۔" کہندے، "محلاں توں باہر کیوں کھڑا، اندر لے آؤ۔" کہندے، "اندر تاں جی جگہ ہے نہیں گی اینے اتہاس واسطے۔" کہندے، "تسیں کھڑکی وچوں دی دیکھ لو۔" کہندے، جدوں کھڑکی وچ دی دیکھیا تاں پچھے بہت لمیاں اونٹاں دیاں قطاراں تے اوہناں دے اتے ساریاں اتہاس دیاں کتاباں لدیاں ہوئیاں۔ تے راجا کہندا، "میں تاں پڑھ نہیں سکدا ایہہ۔" ڈر گیا وچارا۔ کہندے، "سنکھیپ کر کے لیاؤ۔" کہندے، "اچھا۔" فیر اوہناں نے سارا اتہاس وچاریاں نے سنکھیپ کیتا۔ فیر کچھ 10-12 گرنتھ موٹے موٹے اوہناں نے بنا لئے۔ فیر اوہ لیا کے جدوں راجا جی دے موہرے رکھے تے اوہ کہندے، "اینا سماں تاں میرے کول ہے نہیں، میں تاں ایہہ بہت موٹے گرنتھ آ، میں پڑھ نہیں سکدا۔" کہندے، "ایہنوں ہور سنکھیپ کرو۔" فیر اوہناں نے اک پوتھی تیار کر لئی۔ کہندے، "ایہہ وی بہت موٹی پوتھی آ۔" کہندے، "اینا وی سماں ہے نہیں میرا، مینوں تاں ہور سنکھیپ چاہیدا۔" تے اوہناں نے فیر اک چھوٹی جیہی ڈبی اوہنوں لیا کے دتی تے جدوں ڈبی کھولی، اوہدے وچ اک چھوٹی جیہی پرچی سی تے اوہدے تے اک سطر لکھی ہوئی سی کہ راجے جمے، لڑائیاں لڑیاں تے مر گئے۔ साहिबान, आज बैसाखी का दिन है। Position, now, fire!